حضرت حذیفہ بن یمان دودھ پوچھنے کے صحابہ کی میں محبت کی تھی صحابہ دی محبت دے کیا کہنے اتھے تابعین نے بھی دنیا دے رونگٹے کھڑے کر لیتے حضرت حذیفہ بن یمان حضور دے صحابین اے وید صحابیے جنہوں نے سرکار دو عالم نے دسے آئی حذیفہ بن یمان مدینہ دے وچ مومنہ دے اندر کیڑا کیڑا بندہ منافق ہے جنہوں نے حضور نے منافق دی لسٹ دسنا یہ بہت بندہ حضرت حذیفہ بن یمان فرمایا حذیفہ بن یمان ہے جڑے لوگ سارے کول آپ آندن نمازیں پیچھے پڑھ دن انہاں دے وچ کیڑا کیڑا منافق ہے حضور نے سارے نام دسے حذیفہ بن یمان اے حذیفہ بن یمان آپ فرمیندن میں عراق دا سفر کیتے میں عراق گیا اتھے ایک تابی دے نال میری ملاقات ہوئی ان درجے سن صحابی ہونے جائیں نگاہ دے نال حضور دا دیدار کیتا ہوئے حضور نو ویکھ کے ایمان لائے ہوئے کلمہ پڑھے ہوئے انہوں صحابی سرینن تابی انہوں سرینن جائیں حضور نو نٹھا ہوئے صحابی نو نٹھا ہوئے انہوں تابی سرینن ود تابی دے اگوئی تبا تابی ہونے جائیں تابی نو نٹھا ہوئے حضرت حذیفہ بن یمان فرمیدن میں عراق دے سفر دے گیا اتھے ایک تابی دے نال ملاقات ہوئی ہے ان دے نال میں مصافہ کی دے وہ میرے ہاتھ چمن وہ آکے جناب دا نا کیا ہے آپ نے فرمایا میرا نام حذیفہ بن یمان ہے میری گل دے ہوتے توجہ کریں سجے کھبے نوے ایک وقت بھی گھڑی بڑی تیزی دے نال پہ چل رہی ہے میں آنا آج دا بیان کچھ نرالا ہو ونجے کچھ سبق دوارے ذہن چاہ ونجے حضرت حذیفہ بن یمان فرمیدن میرا نام حذیفہ بن یمان ہے میں سرکار دو عالم دا صحابیاں میں حضور دا دیدار کریں داریاں حضور دے نال نمازاں پڑھ داریاں حضور دے نال سفر کریں داریاں حضور دی خدمت کریں داریاں جلے آپ نے سارا کچھ دسایا او تابی دیا کھاندی جو آنسو جاری ہو گئے او تابی آدر ہو حذیفہ بن یمان تسا نبی نو مکہ دیا گلیاں جی چل دا رٹھو سی تسا حضور نو مدینے دیا گلیاں جی ٹر دا رٹھو سی تسا حضور نو ظلف امبرین دے وچ کنگھی دے دا رٹھو سی تسا محبوب دا ودو حالا چہرہ رٹھو سی تسا حضور دی مازا غلبہ سر دی آنکھی رٹھو سی تسا محبوب دا تاہا دا تاجی رٹھو سی تسا محبوب دا یاسین دا سہرہ رٹھو سی تسا محبوب دے قدمی رٹھے ہو سن حضور دے ید اللہ والے ہاتھی رٹھے ہو سن بات ایڈ سو نبی نال کتنی محبت کی دیئے کون بیا کچھ دے تابی صحابی کو انہاں کیا صدف ہونا ہے تساں دا وید رہے ہو نا حضور دیاں زیارتیں کریں دے رہے ہو حضور نو ٹردائی ڈٹھے وے باندائی ڈٹھے وے محبوب دی ہر آدھا ڈٹھے وے تے اے دسو ود چوکی محبت کی دیئے حذیفہ بن یمان فرمیدن جلے تابی سوال کی دا میرے رونگٹے کھڑے ہو گئے ان جواب سن حذیفہ بن یمان دا حضرت حذیفہ بن یمان فرمیدن او تابعہ اساں سب کچھ حضور تو قربان کر دیتے اساں جانا حضور تو قربان کر دیتیاں گھر حضور تو قربان کر دیتے اولاداں حضور دے تو وار دیتیاں اساں برادریاں حضور تو قربان کر دیتیاں اساں جائیداداں حضور تو قربان کر دیتیاں اساں سب کچھ نبی تو وار دیتا کوئی شاید اپنی ذات دی خاطر نہیں بچائی جلے اے جواب حذیفہ بن یمان نے دیتا ہون اگلا تابی دا جواب سن او تابی ادنو حذیفہ بن یمان تواری محبتی اپنی جگہ دے توارا پیاری ٹھیک ہے ہون آم میرا جواب ہی سن اگر ایسا حضور دے دورے جو ہوں دے ہو سے کون پیار ہے تابی صحابی تمہارا پیاری اپنی جگہ ہے سب کچھ ٹھیک ہے لیکن میرا جواب سن اگر اساں اس دورے ہوندے ہو سے اساں اگر حضور دے زہری زمانے دے وچ ہوندے ہو سے او حذیفہ بن یمان قسم رب دی عزت دی اساں حضور نو زمین دے اوتے ٹرانی نہ دے دے محبوب نو اپنے کندھیاں دے اوتے چائی رکھ دے یا رسول اللہ
سیدی مرشدی یا نبی یا سیدی مرشدی سن تابی کیا کیا اگر اساں ہوندے اساں حضور نو قدم مبارک زمین تے نہ رکھن لیندے محبوب نو اپنی پلکاں دے اوتے چاہیے حضرت حذیفہ بن یمان دی تھال نکل فرمایا بس کر دوبارہ ایک گل نہ کریں مت میرا کلیجہ پھٹ یہی محبت تے جتھے ترکڑیاں چاونجن جنہاں پوچھ پوچھ کے محبت کی دیو منافق مر گئے جنہاں پوچھ پوچھ کے پیار کیتا ایتا دنیا دا اصول ہی محبت جو کتابانی دی ٹھینیاں محبت جو فتوے نہیں ہوندے محبت جو اصول نہیں ڈٹھے ویندے محبت دا اپنا قانون ہے محبت جو جڑی چیز جائز ہوئے او جائز ہونی ہے